اپنے اللہ دے کول دعا کر دے، اللہ اپنے بندے دی دعا نو رد نہیں کر دے۔ بے شمار ایسے واقعات جنہ تو ثابت ہوتا ہے کہ جدو انسان اللہ کول دعا کر دے، اللہ اپنے بندے دی دعا نو رد نہیں کرتے۔ حدیث پاک اندر آندا ہے لا یرد دعاء بین الاذان والاقامتی، فرمایا اذان اور اقامت دے درمیان جڑا وقفہ ہوندا ہے، اس وقفے دے درمیان کیتی ہوئی دعا اللہ رد نہیں فرماندے۔ اسی طرح جمعے والے دن جدوں خطیب اور امام ممبر تے ہوئے، اے او موقع نے جنہ تے اللہ بندے دی دعا نو بڑا ہی سندا ہے۔ آئیے ذرا چند واقعات دعا دے متعلق تواڈے سامنے بیان کرنا چاہنا ہاں۔ میری دعا ہے جو کچھ بیان کراں اللہ تبارک و تعالی مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اصحاب پیغمبر اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے او مسلمانوں، تواڈے رب نے آکھیا ہے، تواڈے رب نے آکھیا ہے وقال ربکم ادعونی استجب لکم، اللہ فرماندے نے مینوں پکارو، میرے کول دعا کرو، میں تواڈیاں دعاواں سناں گا، میں تواڈیاں پکاراں سناں گا، میں تواڈیاں دعاواں قبول کراں گا۔ ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے اوے مسلمانوں، جڑے لوگ میرے کول منگدے نہیں، میرے کول دعا کردے نہیں، اللہ فرماندے نے میرے نال غرور کردے نے، تکبر کردے نے، اللہ فرماندے نے ان قریب ایسے لوکاں نو میں جہنم دی اگ دا بالن بنا دیاں گا، جہنم دی اگ اندر پھینک دیواں گا۔ اوے لوگوں، اج دنیا تے پریشانیاں آ گئیاں نے، اج دنیا تے مصیبتاں آ گئیاں نے، رب کائنات دی قسم ہے انسان لوکاں دے ترلے کردا پھردا ہے، لوکاں دے سامنے اپنیاں آساں تے مراداں لے کے ٹریا پھردا ہے، پر مسلمانوں، او جڑا کائنات دا شہنشاہ ہے، جڑا کائنات دا پروردگار ہے، جڑا کائنات دا پالن والا، جڑا کائنات نو کھلان والا، جانوراں نو کھلان والا، پرندیاں نو کھلان، اللہ اکبر، اللہ پرندیاں نو کھلان والا، ساری دنیا نو پیدا کرن والا، کلا خالق اج دا انسان ہے، لوکاں دے سامنے ہاتھ اڈی پھردا ہے، لوکاں دے سامنے اپنیاں چوڑیاں پھراندا پھردا ہے، اس کائنات دے شہنشاہ دے سامنے جانا پسند نہیں کردا، اس اللہ دے سامنے اپنیاں دعاواں اپنے ہاتھ پھیلانا گوارا نہیں کردا۔ او مسلمانوں، آئیے ذرا چند واقعات قرآن و حدیث دی روشنی اندر بیان کرنا چاہنا ماں۔ اللہ اکبر، اللہ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی علیہ السلام دے یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے، اللہ دے نبی نے فرمایا
میرے صحابہ ایک ایسا بندہ جدے اتے بڑی غربت آ گئی ہے، بڑی تکلیف آ گئی ہے، اللہ بھوک دا ستایا ہویا، پریشانی دا ستایا ہویا، انج کر کے اللہ اکبر اللہ ویندا پھردا ہے کہ تم آٹا لب جاوے کہ تو روٹی لب جاوے، آٹے دی تلاش اندر، روٹی دی تلاش اندر، کھانے پینے دی تلاش اندر جنگل دا سفر کیتا، گھر اندر بیوی گے، گھر دے اندر بیوی گے، ہاتھ اللہ کول چکے نے، مالکا تو تے دل دیاں مراداں جانن والا ہے، تو تے دل دے بھیت جانن والا ہے، اللہ سنیا اج کھان واسطے روٹی کوئی نہیں، اللہ سنیا کھان واسطے روٹی کوئی نہیں، اپنے غیب دے خزانیاں دے وچوں کھانے عطا کر دے۔ بیوی نے دعا کیتی گے، اللہ دی قسم اللہ تبارک و تعالی نے غیبی مدد کیتی گے، اللہ نے غیبی مدد کیتی گے، اللہ نے روٹیاں نازل کر دیتیاں نے، اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ، اللہ تبارک و تعالی نے کھان واسطے گوشت بھیج دیتا ہے غیب دے خزانیاں دے وچوں۔ او مسلمانوں اس عورت دا خامد واپس آیا، گھر اندر ویکھیا، گھر دے اندر ایک جگہ تے تندور ہے، تندور اندر نظر ماری گے، تندور دے اندر روٹیاں پک رہیاں نے، چکی اندر ویکھیاں آٹا باہر آ رہے، اللہ اکبر اللہ، انہیں اپنی بیوی نو آکھیا نہیں اللہ دیے بندیے اے سارا ماجرا کی ہوئے ہے کوئی سمجھ نہیں آ رہے۔ اندی بیوی نے آکھیا اللہ دیا بندیا جدوں تو جنگل دی طرف سفر کیتا، جدوں تو باہر چلا گیا سی، میں اللہ کو دعا کیتی ہے، اللہ سنیا تو تے ساڑھے دلان دے، اللہ سنیا ساڑھے دلانو جانن والا ہے، اللہ جو کھانو روٹی کوئی نہیں، اللہ کھانو روٹی کوئی نہیں، اپنے غیب دے خزانے دی وچوں روٹی عطا کر دے، اللہ نے کرم کر دیتا، اللہ نے روٹیاں عطا کر دیتیاں۔ او مسلمانوں رب کائنات دی قسم جدوں اللہ بندہ اللہ دے در تے آ جاندے، اللہ اپنے بندے نو واپس نہیں کلاندا، اللہ اپنے بندے نو خالی بھیجنا گوارا نہیں کردا۔ آئیے ذرا غور کیجئے، حضرت سلیمان نبی دا نام سنیا ہوئے گا، کون سلیمان نبی کے جانوران تے حکومت کرن والا، فضاواں تے حکومت کرن والا، اللہ دی قسم انساناں تے حکومت کرن والا کون سلیمان ہے، اللہ دا بڑا برگزیدہ نبی کے حضرت سلیمان، جانوران دی بولی سمجھن والا، جانوران تے پرندیاں دی بولی سمجھن والا سلیمان۔ او مسلمانوں ایک دن اپنی قوم والیاں نو کٹھیا کیتا، ایک دن اپنی قوم تے قبیلے والیاں نو کٹھا کر کے آندے نے، اے میری قوم والے ہو آج اللہ کو دعا کر کے آنے گا، بارش نہیں پہ رہے، بارش دی دعا کرن واسطے جا رہے نے، رستے اندر جاندے گا ایک جگہ تے چٹیل میدان اندر پہنچن تو پہلا اللہ اکبر اللہ ایک جگہ تے نبی سلیمان دی نظر پئی ہے، نریاں چونٹیاں باہر نکل کے بیٹھیاں نے، اپنیاں بلاں دے وچوں اپنیاں کھڈاں دے وچوں باہر نکل کے بیٹھیاں نے۔ او مسلمانوں دوروں حضرت سلیمان دا لشکر آندا ویکھیا تے ایک چونٹیاں دی سردار چونٹی گئے تے دوسریاں نو کہن لگے نی چونٹیوں نبی سلیمان دا لشکر آ رہے ہیں، نبی سلیمان دا لشکر آ رہے ہیں، جلدی جلدی اپنیاں بلاں دے وچ داخل ہو جاؤ، اپنیاں کھڈاں دے وچ داخل ہو جاؤ، کتے لا شعوری دے وچ، لا علمی دے وچ، لا شعوری دے وچ اللہ دی قسم حضرت سلیمان دا لشکر تانوں اپنے پیراں دے تھلے دے کے مسالی نہ دے وے، تانوں ماری نہ چھڈے۔ او مسلمانوں کیڑی
جان دیئے کیڑی جان دیئے اللہ دا پاویں کوئی ولی ہووے اللہ دا پاویں جتنا برگزیدہ نبی ہووے نہ کوئی اللہ دا ولی غیب جان دے نہ کوئی اللہ دا نبی غیب جان دے نہ کوئی جن غیب جان دے نہ کوئی فرشتہ غیب جان دے او مسلمانوں کیڑی دا کیتے اے بات کیڑی نو سمجھ آ گئی ہے پر اج دے مشرک نو سمجھ نہیں آئی اج دے مسلمان نو سمجھ نہیں آئی کیڑی نو سمجھ آ گئی ہے حضرت سلیمان دا لشکر ویکھ کے آندی ہے نی کیڑیوں جلدی جلدی اپنی کھڈاں دے وچ داخل ہو جاؤ کہ سلیمان دا لشکر لا شعوری دے وچ لا علمی دے وچ تانوں اپنے پیراں دے تھلے مسل نہ چھڈے حضرت سلیمان نے کیڑی دی گل سنی گے تے حضرت سلیمان فرماندے نے نی کیڑیے میں تیری گال تو بڑا راضی ہویا ماں میں تیری گال تو بڑا راضی ہویا ماں جڑی تو گال کیتی گے مانگنے کیڑی گے میرے کول مانگ تے صحیح نہ کی منگنی گے تے کیڑی زبان حال نال بول کے کہندی گے سلیمان اسی تیرے کول نہیں منگنیاں ماں اسی تے اس رب کول منگنیاں ماں جنہیں تینوں پیدا کیتا ہے جنہیں سانوں پیدا کیتا ہے جنہیں ساری انسانیت نو پیدا کیتا ہے اوے لوگوں کیڑی دی گل سن کے حضرت سلیمان نبی فرماندے نے نی کیڑیے مانگ دے صحیح نہ کوئی چیز مانگ لے کیڑی آندی ہے اللہ دیا نبیہ جے کچھ دینا ہی چاہنے میری زندگی ودا دے میری زندگی لمبی کر دے حضرت سلیمان نے کیڑی دی گل سنی گے انج کر کے حیران ہو گئے اکھاں کھل گئیاں کیڑی ہے تے چھوٹی جنگے پر گلاں کیویں دیاں کریں گے اس کیڑی نو سمجھ آ گئی ہے پر اج دے مسلمان نو سمجھ نہیں آئے او مسلمانوں حضرت سلیمان فرماندے نے نی کیڑی گے بڑا بڑا سوال کر لے آئے بڑا بڑا سوال کیتا ہے میں تے اپنی زندگی دا ایک منٹ نہیں ودا سکدا ایک سیکنڈ نہیں ودا سکدا تے تو کہنے گے میری زندگی ودا دے نا میں نہیں ودا سکدا او مسلمانوں حضرت سلیمان علیہ السلام نو کیڑی کہن لگے سلیمان میں تے پہلا تینوں آکھیا سی انا تا عاجزن تو کچھ دے نہیں سکدا نہیں دے سکدا اس کیڑی دا کیتا تے اج دے مشرک دا کیتا اللہ دی قسم اس کیڑی نو سمجھ آ گئی ہے کہ مشکل کشا او کلا اللہ ہے او کلا حاجت روا ہے پر آج دا مسلمان ہے اللہ دی قسم اشرف المخلوقات جنوں اللہ نے بنائے اس دے باوجود اللہ نو چھڑ کے کدی ادھرلے دیدار تے چک دے کدی ادھرلے دیدار تے چک دے رب کعبہ دی قسم ذلیل ہو کے آ جاندے پر ایک قبر والا ان دی پکار دربار والا سن نہیں سکدا کیوں نہیں سن سکدا کیونکہ مشکل کشا صرف ایکو ہستی ہے جن دا نام ہے اللہ جل جلالہ دی ذات جڑی کلی مشکل کشا ہے آجا اللہ دے در تے آجا اللہ دی قسمیں چوڑیاں اتھوں ہی خالی چوڑیاں پر کے لے جانیاں نے دنیا والے ددگار کے پجا دیندے نے لیکن میرا اللہ اپنے بندے دا انتظار کر دے کدوں میرا بندہ
میرے در تے آ کے منگے اوے در چھڈ کے رب دے در ورگا در چھڈ کے رب دے در ورگا در چھڈ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں جدوں سب دیاں پوریاں رب کر دے جدوں سب دیاں پوریاں رب کر دے اوے در در دے کنڈے کھڑکائیں کیوں ایک اس دی ذات لسانی ہے ایک اس دی ذات لسانی ہے ایک اس دی ذات لسانی ہے باقی ساری دنیا فانی ہے جدوں خالق مالک اللہ ہے جدوں مشکل کشا بھی اللہ ہے جدوں حاجت روا بھی اللہ ہے در در دے سر نو جھکائیں کیوں در چھڈ کے رب دے در ورگا در چھڈ کے رب